آئیے ذرا ہن غور کیجئے، حضرت امام جعفر محمد بن علی الباقر رحمت اللہ علیہ جدے نا تے فقہ جعفری، امام جعفر پہلے امام نے جڑے شیعہ دے 12 امام نے نا، 12واں غار چ وڑ گیا تے 4 جو اتنے دنیا تے سن، تے انہاں جو پہلا امام کون ہے؟ امام بھابیو یاد کر لو، سنیو دیوبندیو یاد کر لو، کون ہے پہلا امام؟ امام جعفر صادق جنہاں نو کیا جاندا ہے، جنہاں نے کیا مینوں صادق اس وجہ تو کیا جاندا ہے، ولدتنی ابو بکر مرتین، ابو بکر میرا دادا بھی ہے، ابو بکر میرا نانا بھی۔ شان صدیق تے جمعہ آئے گا پھر ساری تھانوں میں ونڈ کر کے دساں۔ شیعہ دے 9 امام ابو بکر دے دوتے بھی نے پوتے بھی نے، 12 چوں 9 کٹ دیو، باقی کنے رہندے نہیں؟ ہاں 2 ہی رہندے نے نا، ایک تے غار چ ہے، کیوں جی بھائی صاحب؟ اور 9 امامہ دا باپ ابو بکر ہے، نانا ابو بکر ہے۔ اگر تو ابو بکر دے ایمان تے شک کرنا اپنے 9 پورے کر، یہ میں دساں گا سیویں۔ آج میرا چونکہ مضمون نہیں توجہ، میں بات کرنا چاہنا حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ 110 ہجری فوت ہوئے، کنی ہجری تے فوت ہون لگے نے تے آخری لمحات نے تے بسترے مرگ تے پئے نے تے پتہ کیا آندے نے اللہم انی آتا واللہ ابا بکرین و عمر و احبہما اللہم ان کان فی نفسی، فرمایا لوگو غیر ھذا فلا نالتنی شفاعت محمد صلی اللہ علیہ وسلم یوم القیامہ، اے اللہ میں ابو بکر و عمر نو اپنا ولی ماننا ہوں۔ امام جعفر کہہ رہے نا شیعو ذرا توجہ نہ سنو، میں کسی نو گالی نہیں دے رہا، کسی تے تبرہ نہیں کر رہا، نہ میرا منبر مصلی اس بات کی اجازت دیندا ہے۔ یہ حوالہ تاریخ دمشق دے اندر امام ابن اساکر نے سند بھی حسن ہے، ذرا غور کیجئے، اگر حوالہ غلط ہوئے رب کبریا کی قسم کھا کے کہنا پوری زندگی اس منبر تے چلنا ہی چھڑ دیا۔ میرے بھائی آئیے، امام جعفر آندے نے اللہ میں ابو بکر و عمر نو اپنا ولی ماننا تے او دے نال محبت بھی کرنا، انہاں دوواں نال میں محبت بھی کرنا، اللہ میرے دل دے اندر ابو بکر و عمر دے بارے